آکھو گے دلیل دے. اور جدو میرے نبی حج کرنا آئے نے میرے نبی دے کولو دین سیکھن والے کنے سن؟ اچھی بولو کنے سن؟ کوئی یمن وچوں آیا، کوئی مصر وچوں آیا، کوئی بصرے وچوں آیا، کوئی عراق وچوں آیا، کوئی شام وچوں آیا، کوئی مدینے وچوں آیا، کوئی مکے وچوں آیا، کوئی حبشے وچوں آیا، کوئی طائف وچوں آیا، کوئی یمن وچوں آیا. میرے نبی دے 1.5 لاکھ شاگرد اس جگہ تے موجود نے. میرا نبی انہاں نوں دس رہا ہے اور دین سکھ رہے نے. اے سارے میرے نبی دے شاگرد نے. اور فرمان والے فرما گئے شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری مندر نظارے تے بیتی. اور شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی. دعا کریا کر اللہ سانو بھی دیدار مصطفیٰ نصیب فرما چھوڑے. عمر ساری اندر نظارے تے بیتی، نظارے تے بیتی، اشارے تے بیتی، نظارے تے بیتی، اشارے تے بیتی. نبی دے پیارے دیوارے تے بیتی. نبی دیاں فوجاں اور نبی دیاں فوجاں کتاراں دے ساتھی. نبی دیاں فوجاں کتاراں دے ساتھی، لیلاں دے ساتھی، نہاراں دے ساتھی. اور سفر حضر، سفر حضر، سفر حضر تے ناراں دے ساتھی. سفر حضر تے ناراں دے ساتھی. زندگی دے ساتھی، مزاراں دے ساتھی. اور میرے نبی دے نال کنے ستے نے؟ 2 ستے نے. ایک ابو بکر نے، ایک عمر فاروق نے. اور زندگی دے ساتھی، مزاراں دے ساتھی. تے میں گل مکاواں نبی دے صحابہ نو اعلان سن، اہل حدیث دا اعلان سن اور گرج کے سن، برس کے سن. اور نبی دے صحابہ نو جو مندہ سناسی نبی دے صحابہ نو. اور کلا ابو بکر معاویہ نہیں، اسی نبی دے صحابہ دی عظمت دی خاطر سارے جیلاں بھرن تیار اور تیار ہو. انشاءاللہ اسی ہر قسم دا دکھ درد برداشت کر لواں گے، پر نبی دے صحابہ دی عظمت و حرمت تے آج نہیں آندے. نبی دے صحابہ نو جو مندہ سناسی، نبی دے صحابہ نو جو مندہ سناسی. خدا دی قسم جہنم نو جاسی. السلام ماشاءاللہ جی ماشاءاللہ. إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم
قابل صد احترام علماء کرام، خطباء اعظام اور معزز سامعین حضرات، اج دا ایک پروگرام، ایک کانفرنس خلافت راشدہ دے عنوان تے انعقاد پذیر ہے۔ اللہ کو دعا ہے کہ اللہ اس کانفرنس نو کروان والے، ادھے واسطے محنت اور کوشش کرنے والے اور تسی احباب جڑے سنن آئے ہو اور اسی جو سنان آئے ہیں، اللہ سب دی حاضری قبول و منظور فرما لے۔ بڑے ہی اختصار نال مختصر وقت دے اندر چند باتاں تواڈے خدمت دے اندر عظمت صحابہ دے عنوان تے پیش کرنا چاہنا۔ حضرات، میرے اور تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ، گج کے کہو صلی اللہ علیہ وسلم دے جتنے بھی صحابہ نے ساری دنیا کے مسلمانہ دا اور مومنہ دا ایک اتفاق ہے کہ میرے پیغمبر دے جتنے صحابہ نے سارے ایمان والے۔ تو آڈا بھی اتفاق ہے کہ نہیں؟ سارے دا اتفاق ہے جڑے مسلمان نے، اور جنہ دا اس بات ہوتے اتفاق نہیں اور مسلمان نہیں۔ حضرات، میں انہاں لوگوں اسلام تو خارج کرنے والا کون ہونا؟ میری کی وقت اور حیثیت ہے کہ میں کسی کو اسلام تو خارج کرا، مگر جیڑا آپ ہی اسلام تو خارج ہو جائے پھر انہوں نے کافر کیا جا سکتا ہے؟ اور جیڑا قرآن دا انکار کرے اور آمنہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دا انکار کرے، او دے کفر میں کوئی شک ہو سکتا نہیں ہو سکتا۔ اسی کسے مسلک دی بنا تے کسے نو کافر نہیں کہیں دے، اسی کسے فقہ دی بنا تے کسے نو کافر نہیں کہیں دے، اسی کسے اور ایشو دے کسے نو کافر نہیں کہیں دے، مگر جیڑا قرآن دا انکار کرے، جیڑا میرے پیغمبر دی حدیث دا انکار کرے، او دے کفر میں کوئی شک نہیں ہو سکتا۔ او بندہ اسلام تو بھی خارج ہے اور ایمان تو بھی خارج ہے۔ میں یہ بات اس واسطے کی تھی ہے کہ میرے پیغمبر دے سارے صحابہ دے ایمان دے سارے مسلمانہ دا بولو گل کے کی ہے اتفاق ہے۔ اور کیوں اتفاق ہے؟ کہ جیڑا قرآن رب نے اتارے اس قرآن میں جگہ جگہ میرے رب نے اپنے نبی دے صحابہ دے ایمان دیاں گواہیاں دیتیاں۔ کی دیتیاں نے؟ گواہیاں دیتیاں نے۔ ایک اور بات بھی میں کہنا چاہنا، یہ بھی آکھیا جاندے آندے نے جیڑے لوگاں دیاں گواہیاں قرآن وچ مومن ہون دے اعتبار میں دیتیاں گئیاں نے، وہ تے 3 صحابی نے، وہ تے مخصوص طبقے، وہ تے جناب 5 تن پاک نے، وہ تے صرف اہل بیت اطہار نے، بس اینا دا تذکر ہے۔ حضرات، میں قرآن کو اے ثابت کراں گا انشاءاللہ اللہ دی توفیق نال۔ میرے رب نے صرف اہل بیت نو مومن نہیں آکھیا، میرے رب نے صرف 5 تن پاک نو مومن نہیں آکھیا، میرے رب نے مخصوص لوگاں نو مومن نہیں آکھیا، بلکہ میرے نبی دے سارے صحابہ نو عرش والے نے مومن قرار دے۔ آنکھوں پہ کتنے لکھی ہے؟ وقت کیونکہ بڑا قلیل ہے، میں تمہید پہ نہیں کہنا چاہتا۔ آؤ رب کا قرآن سماعت فرما لو، اللہ کا قرآن اعلان کر دے۔ آوازوں دیئے مولا فرماتے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ یہ ترجمہ کی ہے انشاءاللہ میں قرآن پڑھتا جاؤں
گا اور آیتاں دا ترجمہ سناتا جاواں گا. میں طالب علم ہاں, کوئی بڑا چوڑا میں خطیب عالم نہیں, میں طالب علم ہاں, سبق یاد کر کے آیا. میں تانوں سناواں گا, قرآن سناواں گا, آمینہ دے نام دا فرمان سناواں گا. اللہ فرماتے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. اے دنیا جہان دے لوگوں سن لو, اے میرے پیغمبر دے صحابہ تسی بھی سن لو. اللہ تو کی دسنا چاہنا ہے, فرمایا وہ تیرے دنیا جہان دے لوگ نے جدوں تک تواڈے ایمان ورگا ایمان نہیں لے ہوں گے, جدوں تک تواڈے ایمان ورگا ایمان نہیں قبول کریں گے, اس وقت تک یہ ہدایت یافتہ نہیں ہو سکیں گے. انہاں دے ہدایت یافتہ ہون واسطے شرط ہے کہ تواڈے ایمان ورگا ایمان لے ہون. اور دنیا جہان دے لوگوں, اس سورۃ بقرہ دیاں پہلے پارے دی آیت ہے جہی میں تواڈے سامنے تلاوت کی ہے. جدوں یہ آیتاں اتر رہی سن اور میرے ابو بکر صدیق موجود سن, جدوں یہ آیتاں اتر رہی سن اور عمر فاروق بھی موجود سن, جدوں یہ آیتاں اتر رہی سن اور عثمان غنی بھی موجود سن, جدوں یہ آیتاں اتر رہی سن اور میرے نبی دے علی بھی موجود سن, جدوں یہ آیتاں اتر رہی سن اور میرے نبی دے طلحہ بھی موجود سن, جدوں یہ آیتاں اتر رہی سن اور میرے نبی دے زبیر بھی موجود سن, جدوں یہ آیتاں اتر رہی سن اور میرے نبی دے سعد بھی موجود سن, جدوں یہ آیتاں اتر رہی سن اور میرے نبی دے سعید بھی موجود سن. اور لوگوں جدوں یہ آیتاں اتر رہی سن اور 313 بدری بھی موجود سن, جدوں یہ آیتاں اتر رہی سن اور احد والے 3000 بھی موجود سن, جدوں یہ آیتاں اتر رہی سن اور خندق والے جناب صحابہ بھی موجود سن, جدوں یہ آیتاں اتر رہی سن اور میرے نبی دے مدینے تعداد نال ہزاراں دی تعداد وچ صحابہ موجود سن. میرے رب نے ایک صحابی نو نہیں, دو صحابہ نو نہیں, اہل بیت نو صرف نہیں, چند ایک صحابہ نو نہیں, بلکہ میرے نبی دے سارے صحابہ جتنے بھی اس وقت مدینے کے اندر موجود سن, میرے رب نے انہاں سارے دے ایمان دی بات کی ہے. اور کی آکھیا ہے, فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. اے لوگوں جدوں تک تسی میرے ابو بکر دے ایمان ورگا ایمان نہیں لے آؤ گے, عثمان دے ایمان ورگا ایمان نہیں لے آؤ گے, علی دے ایمان ورگا ایمان نہیں لے آؤ گے, طلحہ دے ایمان ورگا ایمان نہیں لے آؤ گے, سعد و سعید دے ایمان ورگا ایمان نہیں لے آؤ گے, جدوں تک میرے نبی دے صحابہ دے ایمان ورگا ایمان نہیں لے آؤ گے, ہدایت نہیں پاؤ گے. میرے رب نے اس کائنات کے لوگوں واسطے ہدایت یافتہ ہونے لئی شرطیں مقرر کر دیتی ہے کہ معیار ہوئے گا میرے نبی دے صحابہ کا ایمان. اور لوگوں شہر پورے والے ہو, کتن واتون والے ہو, میں تو آدھے کو پوچھنا چاہنا جنہ دے ایمان نو رب معیار قرار دے رہے ہیں وہ بے ایمان ہو سکتے ہیں. اور جنہ گج کے بولو جنہ دے ایمان نو رب معیار قرار دے رہے ہیں انہاں دے ایمان میں شک ہو سکتا ہے. جیڑا انہاں دے ایمان میں شک کرے گا وہ کدا انکار کر رہے ہیں, سارے بولو کدا انکار کر رہی ہے, گج کے بولو کدا انکار کر رہی ہے. تے جیڑا قرآن کا انکار کرے مسلمان ہو سکتا ہے. جیڑا صحابہ دے ایمان نو قانون بنا, جی ماشاءاللہ حافظ صاحب فرما رہے ہیں صحابہ دے ایمان نو قانون بنا دیتا ہے, معیار بنا دیتا ہے. اور جنہ دے ایمان نو معیار بنایا ہے, جیڑا آکھے وہ مومن نہیں, وہ مطلب ہے قرآن کا انکار کر رہا ہے, اور قرآن کا انکار کرنے والا مسلمان نہیں ہو سکتا. آؤ میں دساں کتے کتے میرے رب نے اپنے نبی دے صحابہ دے ایمان دے تذکرے کیتے ہیں. میں اللہ کا قرآن پیش کراں, آؤ سناما سورہ میں جناب ایک بقرہ سنائی ہے, قرآن دے بہت مقام سنا دیا, ایک جنگ کا تذکرہ میرا رب کر رہے ہیں. اللہ فرماتے ہیں وَإِذْ غَدَوْتَ مِنْ أَهْلِكَ تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ. میرے جڑے میں لفظ پڑھ رہی ہوں انہاں تے غور کرنا. وَإِذْ غَدَوْتَ مِنْ أَهْلِكَ تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ مَقَاعِدَ لِلْقِتَالِ وَاللَّهُ
کرو اس غدوت من اہلک تبوئ المؤمنین جدو تسی مومناں نو انہاں دے جنگ بدر بہت میرے رب نے تذکرہ فرمایا ہے فرمایا مومناں نو تسی دس رہے سو انہاں دے بیٹھن دیاں جگہ انہاں دے مورچیاں دیاں جگہ تسی ایمان والیاں نو دس رہے سو اور لوگوں میں پوچھنا چاہنا جنگ احد دے اندر کیا صرف 2-4 صحابی سن یا کہ کثیر تعداد دے اندر تقریباً 3000 کا لشکر میرے نبی دے نال جنگ احد دے اندر ہے میرے پیغمبر علیہ السلام انہاں دا تذکرہ انہاں نو بیٹھن دی جگہ دس رہے ہیں انہاں نو میرے نبی دس رہے ہیں ایتھے تو بیٹھنا ہے ایتھے فلانیاں تو بیٹھنا ہے ایتھے تو مورچہ لگانا ہے تساں ایتھے کھڑے ہونا ہے تساں ایتھے بیٹھنا ہے اللہ اے جنہاں نو میرا نبی دس رہا سی او کون سن رب کہندا من المؤمنین سارے آکھو من اچھی بولو من اج صحابہ دے ایمان دیاں گواہیاں بیٹھن من المؤمنین اور میں پوچھنا چاہنا احد والے سارے نو میرے رب نے کی آکھیا ہے اچھی بولو کی آکھیا ہے تے میرے رب نے بدر والے دا تذکرہ کیتا ہے تے اوتھے رب نے کی فرمایا ہے فرمایا جدو اللہ نے آسمان تے تواڈے اوتے فرشتے نازل فرمائے اللہ نے تواڈی مدد فرمائی یمددکم ربکم بخمسۃ آلاف من الملائکۃ مصومین اللہ فرماندے نے رب نے آپ تواڈی مدد واسطے 5000 فرشتہ نازل فرمایا اور میں پوچھنا چاہنا بدر والے 313 سن انہاں واسطے آسمان دے فرشتے مدد لے کے نازل ہوئے مینوں جواب دیو آسمان دے فرشتے بے ایماناں دی مدد لے کے آئے دسو آسمان دے فرشتے فاسقاں دی مدد لے کے آئے آسمان دے فرشتے فاجراں دی مدد لے کے آئے آسمان دے فرشتے معاذ اللہ کافراں دی مدد لے کے آئے اور کدے نہیں مدد لے کے آئے آسمان دے فرشتیاں دی مدد کدے واسطے اترتی ہے اور میرے رب نے اس مدد نو کی فرمایا فرمایا وما جعلہ اللہ الا بشرا لکم ولتطمئن قلوبکم بہ وما النصر الا من عند اللہ العزیز الحکیم اللہ فرماندے نے جیڑی میں مدد کی ہے نا اے میں مومناں نو بشارت دین واسطے کی ہے اے تواڈے دلاں دے اطمینان واسطے کی ہے وگرنہ میں تے ہواواں چلا کے بھی کافراں نو شکست دے سکنا میں تے بادشاہ پا کے بھی ایمان والیاں دی مدد کر سکنا میں تے آندیاں چلا کے بھی ایمان والیاں دی مدد کر سکنا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر شیر پنجاب حضرت مولانا منظور صاحب خلافت راشدہ شان صحابہ شان صحابہ دیکھو دیکھو کون آیا نعرہ اہلا و سہلا و مرحبا میں بھی آکھنا تھی تسا موقع ہی نہیں دیتا اللہ تعالیٰ شیر پنجاب صاحب کا قدم پانا قبول فرما
قدم رنجا فرمانا. ماشاءاللہ اہلا ماشاءاللہ. جی میں دو آیتاں سنا رہا جے تسی بھی بہ جاؤ تے کڈی ودیا گل ہو. ماشاءاللہ سارے ہی بہ جاؤ, اللہ تانوں جزائے خیر عطا فرمائے. میں گل جڑی سنا رہا سا مجھے لگتا ہے پچھلی تانوں بھول گئی. ہن اگوں نویں سروں شروع کر لینے. میرے 50 منٹ پھر شروع ہو گئے. آؤ نویں مٹو سٹو. جی توجہ فرمانا. میں کہہ رہا سا بدریاں دا رب نے تذکرہ کیتا ہے کہ انہاں لئی میں جڑی مدد اتاری ہے اے میں بشارت دیتی ہے کہ انہاں دے دلاں واسطے کی ہے اطمینان. میں پوچھنا چاہنا رب نے مدد اطمینان بشارت بدریاں لئی اتاری ہے تے بدری معاذ اللہ مسلمان نہیں سن. سارے بولو مومن نہیں سن. کیا بدری صرف اہل بیت سن؟ کیا بدری صرف 5 دن بعد سن؟ اور لوگوں میں دسنا ہے چاہنا رب نے قرآن میں میرے نبی نے صحابہ کا تذکرہ جنہ دے ایمان دیاں رب نے نمائیاں دیتیاں نے وہ 4 5 6 لوگ نہیں سن بلکہ میرے نبی نے سارے صحابہ اللہ نے انہاں دے ایمان دیاں گواہیاں دیتیاں نے. آنکھوں میں کوئی اور دلیل پیش کر لو. سنو میں رب کا قرآن سناوا. اگے میرے بزرگ میرے تو پہلے مولانا اکرم صاحب بھی یہ آیتاں پڑھ رہے سن. میں بھی تمہیں سنانا چاہنا. اللہ فرماتے ہیں لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا. والے نے یہ جڑیاں آیتاں نے ایک کدوں نازل ہوئیاں نے میرے پیغمبر علیہ السلام نے 1400 صحابہ کنے صحابہ گج کے بولو کنے صحابہ. اے میں تانوں تاں بلا رہا تاکہ گل تانوں یاد رہے تسی اگوں جا کے سنا سکو. 1400 صحابہ نو میرے پیغمبر علیہ السلام لے کے دے مکے دی طرف رواں دوانے بیت اللہ دا طواف کرن دا میرے نبی دا ارادہ ہے. جدوں حدیبیہ دے مقام تے پہنچے اللہ دے نبی نو عمرہ کرن تو روک دیتا گیا. آپ حدیبیہ دے مقام تے ٹھہر جاندے نے. فرمایا کوئی جائے بیت اللہ دے متعلق جا کے مکے والے نال گل کرے. اسی طواف کرنا آئے ہاں عمرہ کرنا آئے ہاں لڑائی کرن نہیں آئے. حضرت عمر فرماندے نے سونیا عثمان نو بھیج دیو نرم مزاج نے نالے انہاں دے کاروباری تعلقات نے انہاں دے نال گل بن جائے گی. میں کہ آتے معاملہ بگڑ سکتا ہے میں سخت مزاج ہاں. حضرت عثمان نو میرے پیغمبر علیہ السلام بھیج دیندے نے اگوں اطلاعاں آ جاندیاں نے. حضرت عثمان نو شہید کر دتا گیا ہے. میرے پیغمبر علیہ السلام غیب نہیں دے جان دے اور گج کے بولو غیب نہیں دے جان دے تے رب نے حالے دسیا نہیں. اللہ دے نبی نے اعلان کروا دیتا عثمان نو شہید کر دیتا گیا ہے تے میں اس ویلے تک واپس نہیں جاواں گا جب تک عثمان دے خون کا بدلہ نہیں لواں گا. اے میرے صحابہ میرے ہاتھ دے بیعت کرو آجوتی بیعت کرو یا لڑدیاں مر جاواں گے یا پھر عثمان دے قتل کا بدلہ لے کے جاواں گے. میرے پیغمبر نے ہاتھ رکھی ہے اتے ابو بکر صدیق دا ہاتھ ہے اتے حضرت عمر دا ہاتھ ہے اتے علی مرتضیٰ دا ہاتھ ہے. میرے نبی نے 1400 صحابہ بولو کنے صحابہ 1400 صحابہ اور 2-4 نو مومن کہہ کے باقیاں نو معاذ اللہ بے ایمان بنان والے مرتدو قرآن دے منکرو. تساں قرآن پڑھیا ہی نہیں تانوں قرآن آوندا ہی نہیں. آؤ طالب علم کرو قرآن سیکھو. 1400 صحابہ نے ہاتھ میرے نبی دے ہاتھ اتے رکھے. کوئی کہہ سکدا سی عثمان دے وچ موجود نہیں سی نا تے میرے نبی فرماندے نے حاضی ید عثمان حاضی ید عثمان میرا عثمان کدھر پیچھے نہ رہ جائے. اے میرے صحابہ اے ہاتھ میرا عثمان دی طرفوں دے میں عثمان نو بھی اس بیعت رضوان میں شامل کرنا وا. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو میرے نبی نے بیعت میں شامل کر لیا. اے 1400 صحابہ بیعت کرتے نے
فرما دیتا ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم اے میرے پیغمبر اے جیڑے تواڈے ہاتھ بیعت پہ کرتے نے اے حقیقت وچ اللہ نال بیعت پہ کرتے نے اے سونیا تھلے تواڈا ہاتھ اوتے 1400 صحابہ دا ہاتھ اوتے تساں عثمان دا ہاتھ رکھ دیتا ہے میں رب اعلان کرنا ید اللہ فوق ایدیہم انہاں 1400 دے ہاتھ دے اوتے میرے رب دا ہاتھ 1400 دے ہاتھ اوتے کدا ہاتھ اور چھپیاں پارا اللہ دا قرآن جے ید اللہ فوق ایدیہم تھلے 1400 دے ہاتھ اوتے اللہ دا ہاتھ شیخو پوریو میں تو آنے کو سوال کرنا اللہ نے ہاتھ بے ایماناں دے ہاتھاں دے رکھیا اللہ نے ہاتھ فاسقاں دے ہاتھ دے رکھیا معاذ اللہ نعوذ باللہ تیرے گندے عقیدے مطابق کیا اللہ نے ہاتھ فاجروں دے ہاتھ تے رکھیا اور کنہ دے ہاتھ تے رکھیا صحابہ دے ہاتھ تے کنہ دے ہاتھ تے صحابہ دے ہاتھ تے اللہ یہ صحابہ کون سن فرمایا میں اعلان کر دیتا ہے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ سونیا جڑے تیرے ہاتھ تے درخت دے تھلے بیٹھ کے بیعت کر رہے ہیں اے سارے مومن نے میں انہاں سارے تے راضی ہو گیا ہن رب نے تے مومنین دا لفظ استعمال کیتا کہ نہیں اور جڑے بیعت کرن والے نے کی آکھیا لقد رضی اللہ عن المؤمنین سارے کو انیل اچھی بولو انیل یہ کنہ نو آکھیا ہے 1400 نو کنہ نو آکھیا اچھی بولو کنہ نو آکھیا ہے 1400 نو پہلا میں بدریاں دی گل سنائی 313 نو رب نے مومن آکھیا پھر میں بہت والیاں دی گل سنائی 3000 نو میرے رب نے مومن آکھیا پھر میں حدیبیہ والیاں دی گل سنائی 1400 نو میرے رب نے مومن آکھیا میں تینوں اگے لے چلنا جنہاں دے ناماں کو تینوں بڑی تکلیف ہوندی ہے میں تینوں انہاں دیاں گلاں سنا دیاں اللہ دا قرآن ہے 12 سورت دا نام سورہ حجرات ہے اللہ کی فرماندن ہے فرمایا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم منظر سن لو میرے پیغمبر تشریف فرمانے گل اونی دیر سمجھ نہیں آتی جنی دیر سیاق و سباق دا پتہ نہ ہوئے سیاق و سباق سن طالب علم کرو میرے پیغمبر تشریف فرمانے ایک قبیلہ آیا اس قبیلے کا سردار مقرر کرنا ہے میرے نبی نے اپنی مشاورتی کمیٹی تشکیل دے رہی ہے بٹھا رہی ہے آؤ نہ بیٹھو انہاں دے سردار دا فیصلہ کرنا ہے حضرت ابو بکر رضی اللہ عنہ بھی موجود ہے حضرت عمر فاروق رضی اللہ عنہ بھی موجود ہے ابو بکر تو آڈا کی خیال ہے کنوں سردار مقرر کرنا چاہیے ابو بکر فرماندے نے سونیا فلانے نو سردار مقرر کر دیو عمر کرتے ہیں آوازاں اونچیاں ہو جاندیاں نے جدوں آوازاں اونچیاں ہوئیاں میرے رب نے قرآن نازل فرما دیتا فرمایا یا ایھا الذین آمنوا یا ایھا الذین اونچی بولو یا ایھا الذین نہیں بولے تو انہوں پھر کوئی نور جہاں سے گانے پڑھائے جب وہاں قرآن نہیں پڑھنا پڑھو یا ایوہ الذین آگے ذات کٹوی صاحب اکرم ذات کا فرما رہے سن اسی کوئی نچن ٹپن آرے مولوی اسی قرآن سنان والے یا قرآن سنان
किन्ना दियां उच्चियां होईयां हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह अन्हु दी हजरत उमर फारूक रज़ी अल्लाह अन्हु दी ते मेरे रब ने उन्हां नूं जदों आवाज उच्ची करन तो मना करना ते रब ने की आखिया या अय्युहल्लज़ीना पता लगा रब ने अबू बकर नूं भी आमनू आखिया हजरत उमर नूं भी आमनू आखिया मेरे रब ने अबू बकर रज़ी अल्लाह अन्हु नूं भी मोमिन आखिया मेरे रब ने हजरत उमर नूं भी मोमिन आखिया सिर्फ एक ही बस नहीं बल्कि रब ने जिदों इन्हां अपनी आवाज़ां पस्त कर लईयां इन्हां अपनी आवाज़ां नीवियां कर लईयां अल्लाह दा हुक्म मन के ते मेरे रब ने फिर इन्हां दी तारीफ की और तारीफ किवें कीती फरमाया इन्नल्लज़ीना यग़ुज़्ज़ूना अस्वातहुम इंदा रसूलिल्लाह उलाइकल्लज़ीना इम्तहनल्लाहु क़ुलूबहुम लित्तक़वा लहुम मग़फ़िरतुन व अज्रुन अज़ीम। ओ लोग जिन्हां अपनियां आवाज़ां पस्त कर लईयां जिन्हां अपनियां आवाज़ां मेरे नबी दे सामने नीवियां कर लईयां जिन्हां अपनियां आवाज़ां मेरे नबी दे सामने दबा लईयां और मैं पढ़े तफसीर इब्ने कसीर के अंदर इमाम इब्ने कसीर रहमतुल्लाह अलैह ने लिखी है इस आयत के उतरन तो बाद अबू बकर मेरे नबी दी मजलिस में जाते रज़ी अल्लाह अन्हु हजरत उमर मेरे नबी दी मजलिस में जाते रज़ी अल्लाह अन्हु ऐडी हौली हौली गल्लां करदे कि बाद औकात उन्हां नूं पुछना पैंदा अबू बकर तुसां की आखिया उमर तुसां की आखिया ऐडी हौली अपनी आवाज कर लई और मैं दसना की चाहना जिन्हां अपनी आवाज़ां पस्त कर लईयां अबू बकर ने पस्त कर लईयां हजरत उमर ने पस्त कर लईयां अल्लाह तो इन्हां दियां फिर की तारीफां कीतियां फरमाया उलाइकल्लज़ीना इम्तहनल्लाहु क़ुलूबहुम लित्तक़वा मैं इन्हां दे दिलां दा इम्तिहान लिया किन्हां दे दिलां दा अबू बकर दे दिल दा इम्तिहान लिया मैं उमर दे दिल दा इम्तिहान लिया मैं उस्मान दे दिल दा इम्तिहान लिया मैं अपने नबी दे सहाबा दे दिल दा इम्तिहान लिया अल्लाह तो जिदों इन्हां दे दिलां दा इम्तिहान लिया इन्हां दे दिलां विच तो की पाया हुण तवज्जो फरमाना आ जेड़े कहंदे ने कि सिर्फ चंद सहाबा मोमिन ने बाकी मोमिन नहीं कुरान सुनिया जे अल्लाह फरमाते हैं उलाइकल्लज़ीना इम्तहनल्लाहु क़ुलूबहुम लित्तक़वा मैं जिदों इन्हां सहाबा दे दिलां दा इम्तिहान लिया ते मैनूं इन्हां दे दिलां विच तकवा ही नजर आया की नजर आया उच्ची बोलो की नजर आया जिदा ईमान है कुरान उते गज के बोलो की नजर आया हुण मैनूं दसो रब आंदा इन्हां दे दिलां च तकवा है जेड़ा काले मूंह वाला आखे ए मुत्तकी नहीं सन मोमिन नहीं सन ए माज़अल्लाह काफिर सन फासिक सन फाजिर सन ओए ओ किदा इनकार कर रहे हैं उच्ची बोलो किदा इनकार कर रहे हैं और कुरान का इनकार करने वाला कौन हुंदा है काफिर हुंदा है आ मैं दसा मेरे रब ने उन्हां दे ईमान दियां गवाहियां अपने कुरान विच दित्तियां ने अल्लाह तो उन्हां दे दिलां च तकवा पाया फरमाया हां अल्लाह फिर उन्हां नूं इनायत की कीता अल्लाह इनाम की दिता फरमाया लहुम मग़फ़िरतुन व अज्रुन अज़ीम। मैं इंसान होने के नाते जिन्नियां गलतियां सन सारियां बख्श दित्तियां ते अजर अज़ीम अता फरमाया हाले भी नहीं समझे मैं कुरान का एक और मुकाम सुना दिया अल्लाह फरमाते ए होई सूरत है दो आयतां के आ जाओ अल्लाह फरमाते ने वालमू अन्ना फीकुम रसूलल्लाह लहू युतीयुकुम फी कसीरिन मिनल अम्रि लअनतुम वलाकिन्नल्लाह हब्बब इलैकुमुल ईमान वज़य्यनहु फी क़ुलूबिकुम वकर्रहा इलैकुमुल कुफ्रा वल फुसूक़ वल इस्यान उलाइका हुमुर राशिदून। अल्लाह फरमाते ने सोनिया मैं रब ऐलान करना अल्लाह की तू
اللہ نے پسند فرمایا ہے تواڈے دلاں واسطے میرے رب نے ایمان نو پسند کیتا ہے وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ اللہ نے تواڈے دلاں نو ایمان نال مزین کر دیتا ہے ایمان نال اچھی بولو ایمان نال نہیں یار تسی بول دے ایمان نال مزین کر دیتا ہے رب آندا میں اپنے نبی دے صحابہ نو ایمان نال مزین کیتا ہے تے جیڑا کہندا انہاں دے دل وچ ایمان نہیں سی اور کدا انکار کر رہے ہیں قرآن دا انکار کر رہے ہیں اللہ اے بے ایمان اج دا ٹوٹا کہندا او تے کافر سن فاسق سن فاجر سن فرمایا اے کالے منہ والے جھوٹ بولدے نے میں تے 1450 سال پہلا اے بات لکھ دتی ہے وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اے میرے نبی دے صحابہ میں تواڈے دلاں دی زینت ایمان نو بنا دیتا ہے میں تواڈے دلاں نو ایمان نال مزین کر دیتا ہے میں کفر نو فسق نو فجور نو تواڈے واسطے ناپسند کیتا ہے میں کفر تواڈے نیڑے لگن ہی نہیں دیتا میں فسق تواڈے نیڑے لگن ہی نہیں دیتا میں فجور تواڈے نیڑے لگن ہی نہیں دیتا اللہ میرے واسطے تمغہ کی عطا فرمایا ہے اللہ کی نام انہوں کی دیتا ہے فرمایا میں اعلان کر دیتا ہے اولئک هم الراشدون اے میرے نبی دے جن صحابہ نے مکی ہون مدنی ہون بدری ہون احد والے ہون حدیبیہ والے ہون خندق والے ہون خیبر والے ہون تبوک والے ہون اے جننے بھی نے سارے دے سارے الراشدون ہدایت یافتہ اے سارے بولو کی نے گج کے بولو تو آدھی آواز قید ہو جانی چاہیے کی نے ہدایت یافتہ نے اور جے آتے بھی نہیں سمجھ آئی میں تینوں انہاں دے ایمان دی ایک اور گواہی دیا ایسے صورت دی ایک آخری رکوع کی آیت سن لے اللہ فرماتے ہیں انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم یرتابوا وجاہدوا باموالہم وانفسہم فی سبیل اللہ اولئک هم الصادقون اللہ تو کنہ دا تذکرہ کیتا ہے فرمایا میں اپنے نبی دے اونا صحابہ دا تذکرہ کیتا ہے جنہیں اللہ دے ایمان لے آئے اور رسول دے ایمان لے آئے اللہ ایمان لے ان تو بعد انہوں نے کی کیتا فرمایا ثم لم یرتابوا ثم لم یر اے سارے لفظہ بولو ثم لم یر وہ ایتھے میں مسئلہ حل کرنے ثم لم یر اللہ کیڑے صحابہ فرمایا جڑے اللہ رسول تے ایمان لے آؤن تو بعد انہاں پھر شک کیتا انہاں بولو شک کیتا آج آکھیا جاتا ہے معاذ اللہ بعد وچ مرتد ہو گئے سن معاذ اللہ نس گئے سن معاذ اللہ بے ایمان ہو گئے سن میرے نبی دا دین چھڈ گئے سن اور ظالما میں کالے منہ والیا تیری مننا یا عرش والے رب دی مننا اور سن لو ساری کائنات غلط ہو سکتی ہے نہ رب دا قرآن غلط ہو سکتا ہے نہ آمینہ دے لال دا فرمان غلط ہو سکتا ہے اور رب دا قرآن کی کہہ رہے ہیں کام میرے نبی نے صحابہ آمنوا باللہ ورسولہ اللہ دے ایمان لے آئے اور رسول دے ایمان لے آئے ثم لم یرتابوا ثم لم یرتابوا پھر انہیں شک نہیں کیتا کہ اللہ کیتا کیے فرمایا وجاہدوا باموالہم وانفسہم فی سبیل اللہ اور اپنے مال بھی اپنی راج لٹا دیتے اپنی جاناں بھی قربان کر دیتیاں اللہ پھر تو انہوں تمغہ کی عطا فرمایا اللہ انعام انہوں کی دیتا ہی اللہ سرٹیفکیٹ کیڑا دیتا ہی فرمایا میں اعلان کر دیتا ہے اولئک هم الصادقون اے میرے صدیق دے یار جننے بھی نے سارے سچے نے سارے بولو کی نے گج کے بولو کی نے سچے نے میرا رب اپنے نبی نے سارے صحابہ دے ایمان دیاں گواہیاں دے رہے ہیں نہیں سمجھا میں سبارہ
ہاتھ لگ جائے میں گھر مکا چھڑا گا انشاءاللہ. اللہ فرماتے ہیں ان اللہ اشترى من المؤمنین انفسهم حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم. اللہ فرماتے ہیں اللہ نے مومنوں نے سودا کر لیا. اللہ نے ایمان والے نال کی کر لیا؟ اچھی بولو کی کر لیا؟ کادا کمیٹی دی زمین دا پلاٹ دا کسے مکان کوٹھی دا نہیں. اللہ تو کادا سودا کیتا؟ فرمایا میں آکھیا اپنے مال مینوں دے دیو, اپنی جاناں مینوں دے دیو, میں اپنی جنت دا تانوں وارث بنا دیو. مال دے دیو, جانا دے دیو, تے کی لے لو؟ اچھی بولو کی لے لو؟ پھر ابو بکر مال لے کے آئے تھے نا, ابو بکر گھر کی چھڑ کے آئے, فرمایا سونیا اللہ کے رسول دی محبت چھڑ آیا ہوں. تسی بھی آئے ہو جی اللہ کے رسول کی گھر چھڑ کے آئے ہو؟ سونیا ادھا لے آندا ادھا گھر چھڑ آیا ہوں. اور میرے ساتھیوں اور دوستوں کے بزرگوں, میرے اللہ نے ایمان والے میرے نبی نے صحابہ نال سودا کیتا, جانا دے دیو, مال دے دیو, میں جنت دے دیاں گا. اللہ اے تیز سودے اندے پورا کون آیا؟ فرمایا بدری پورے آئے. اللہ اے سودا کناں نال کیتا سی؟ فرمایا احد والے نال کیتا سی. اللہ اے سودا کناں نال کیتا سی؟ فرمایا خندق والے نال کیتا سی. اللہ اے سودا کناں نال کیتا سی؟ فرمایا خیبر والے نال کیتا سی. اللہ اے سودا کناں نال کیتا سی؟ فرمایا فتح مکہ والے نال کیتا سی. اللہ اے سودا کناں نال کیتا سی؟ فرمایا حنین وچ لڑن والے نال کیتا سی. اللہ اے سودا کناں نال کیتا سی؟ فرمایا طائف وچ جا کے جہاد کرن والے نال کیتا سی. اللہ اے سودا کناں نال کیتا سی؟ فرمایا تبوک والے نال کیتا سی. اللہ اے سودا کناں نال کیتا سی؟ فرمایا میں اپنے نبی دے سارے صحابہ نال کیتا سی. اچھا مالیا اے تو آ کر تے انہاں نو انعام کی عطا فرمایا. اللہ تو انہاں نو تمغہ کی دیتا. اللہ فرماندے نے جنہاں نے اس سودے تے پورے اترے, جنہاں اس بیعت نو سچا کر کے بتایا, فرمایا ذالکا هو الفوز العظیم. اے بڑی بڑی کامیابی ہے جڑی میں اپنے نبی نے صحابہ نو عطا فرما دیتی ہے. ہن ایتھے رب نے کی آکھیا ہے؟ اللہ نے سودا کیتا کناں نال؟ مینال. اچھی بولو مینال. ہن جنہ جہاد کیتا ہے, بدر والے جہاد کیتا ہے, پھر وہ بھی مومن. احد والے جہاد کیتا ہے, وہ بھی مومن. خندق میں جنہ جہاد کیتا ہے وہ بھی مومن. جنہ خیبر جہاد کیتا ہے وہ بھی مومن. جنہ فتح مکہ دے جہاد کیتا ہے وہ بھی مومن. جنہ حنین دے جنگ لڑی ہے وہ بھی مومن. جنہ طائف وچ لڑی وہ بھی مومن. جنہ تبوک وچ لڑی وہ بھی مومن. جنہ غزوہ بنی المصطلق وچ لڑی وہ بھی مومن. اللہ میرا رب اپنے نبی نے سارے صحابہ نو مومن کہندا ہے تے نالے انہاں دیاں صفتاں بیان کردا ہے. پتہ جے صفتاں کیڑیاں بیان کیتیاں نے؟ اگلی آیت دے اندر آخری آیت سنا کے بعد مقامہ اللہ فرماتے ہیں سارے کون نے؟ فرمایا التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين. فرمایا میرے نبی دے جننے صحابہ نے سارے توبہ کرنے والے نے. سارے بولو, گج کے بولو, توبہ کرنے والے نے. سارے اللہ دیاں عبادتیں کرنے والے نے. سارے جہاد کرنے والے نے. سارے روزے رکھنے والے نے. سارے نمازاں پڑھنے والے
سونیا دا میں تذکرہ کیتا ہے اے سارے مومن نے سونیا انہاں ساریاں نو میری جنت دیاں بشارتاں سنا دے اچھی بولو اے سارے کی نے ذرا گونج پہ جائے سارے کی نے سپیکر میرا بند ہو ہے تسی ابھی چپ کر دے ہو ذرا گج کے بولو اے سارے کی نے وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ اے سارے مومن نے سونیا انہاں نو جنت دیاں یار تسی بول دیں جنت دیاں ایمانت دسواں تھکیا میں آواں گے تسی بول دیں نہیں میرا رب جگہ جگہ تذکرے کر رہا ہے کہ میرے نبی نے سارے صحابہ کی نے اچھی بولو کی نے مومن نے تے مومن کتھے نے رب دی جنت وچ نے ماشاءاللہ جزاکم اللہ خیر آوے کیا جے قرآن دی برکت لوگی جھوٹے کھا کا کٹھے کر دینا سانوں تے بیٹھے ہم بیٹھا بدائے ایک قرآن دی برکت میں توجہ کرو آخر تے میں گل سناواں ایک قرآن سنیا جے نا ہن ایک ترجمہ میں سناواں اپنے وڈیاں دی زبان بزرگاں دی زبان جنہاں نوں آکھیا جاتا ہے جستانی شہید رحمت اللہ میں تذکرہ نہ کرا احسان فراموشی ہوئے تھی اور ترجمہ کریا کرتے سن کی آندے سن شکل دی جنہاں نے پیارے دی کی تھی ایمان نہ دسو کنیاں نے کی تھی ہے 5 نے کی تھی ہے 10 نے کی تھی ہے میں اللہ دی قسم کھا کے کہنا 1.5 لاکھ نے کی تھی ہے آنکھوں کے دلیل دے اور جدو میرے نبی حج کرنا آئے نے میرے نبی دے کولو دین سیکھن والے کنے سن اچھی بولو کنے سن کوئی یمن وچوں آیا کوئی مصر وچوں آیا کوئی بصرے وچوں آیا کوئی عراق وچوں آیا کوئی شام وچوں آیا کوئی مدینے وچوں آیا کوئی مکے وچوں آیا کوئی حبشے وچوں آیا کوئی طائف وچوں آیا کوئی یمن وچوں آیا میرے نبی دے 1.5 لاکھ شاگرد اس جگہ تے موجود نے میرا نبی انہاں نوں دس رہا ہے اور دین سکھ رہے نے اے سارے میرے نبی دے شاگرد نے اور فرمان والے فرما گئے شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی اور شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی دعا کریا کر اللہ سانو بھی دیدار مصطفیٰ نصیب فرما چھوڑے عمر ساری اندر نظارے دبیتی نظارے دبیتی اشارے دبیتی نظارے دبیتی اشارے دبیتی نبی دے پیارے دیوارے دبیتی نبی دیاں فوجاں اور نبی دیاں فوجاں کتاراں دے ساتھی نبی دیاں فوجاں کتاراں دے ساتھی لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی اور سفر حضر سفر حضر سفر حضر تے داراں دے ساتھی سفر حضر تے داراں دے ساتھی زندگی دے ساتھی مزاراں دے ساتھی اور میرے نبی دے نال کنے سندے نے 2 سندے نے ایک ابو بکر نے ایک عمر فاروق نے اور زندگی دے ساتھی مزاراں دے ساتھی تے میں گل مکاواں نبی دے صحابہ نو اعلان سن حدیث دا اعلان سن اور کرج کے سن پرس کے سن اور نبی دے صحابہ نو جو مندہ سناسی نبی دے صحابہ نو اور کلا ابو بکر معاویہ نہیں اسی نبی دے صحابہ دی عظمت دی خاطر سارے جیلوں پر نو تیار اور تیار انشاءاللہ اسی ہر قسم دا دکھ درد برداشت کر لواں گے پر نبی دے صحابہ دی عظمت و حرمت تے آج نہیں آندے نبی دے صحابہ نو جو مندہ سناسی نبی دے صحابہ نو جو مندہ سناسی خدا دی قسم جہنم نو جاسی
السلام ماشاءاللہ جی ماشاءاللہ